کہ دل دل دیاں گلاں کنوں کھول سناواں، دل دل دیاں گلاں کنوں کھول سناواں، رلدی وچ پردیساں کونجواں کرلاواں، گوشے بیٹھ ہکلی رو رو نیر وہاواں، لے لے نام تو ساڈا ڈھولا من پرچاواں، لے لے نام تو ساڈا، جدو اللہ تے اللہ دے حبیب دا نام لیا جائے من پرچاواں، فرمایا اندے نال من نوں سکون ملدا ہے، انسان نو زندگی دا مقصد سمجھ آ جائے میں پیدا کس واسطے ہوا۔ اگے فرماندے نے کہ زال ذکر تیرے دی او لگی پریت چرو کی، جد الست فرمایا ہوئی مست تدو کی، جاگے شوق پرانے نہیں گل یا جو کی، ڈولا غیر کی جانے گجھی رمز انوکھی، زال ذکر تیرے دی لگی پرید۔ میں سائیاں دا کلام اس واسطے پڑھنا کہ حضوراں دے کلام وچ اتنا لطف ہے بھی دل دا زنگ سارا بندے دا لے جاندا ہے، دل نو ایک نویں جلا ملدی ہے، کیونکہ شعراء اج کل بھی بڑے ہوئے پے لیکن جڑا بزرگاں دا کلام ہوئے نا وہ حقیقت تے مبنی ہوندا ہے، وہ قرآن و حدیث دی ترجمانی ہوندی ہے۔ لوگ کئی سمجھدے نے بھی ایم شاید میں کوئی دوڑے مائیے ہیں شاید یہ نہیں، یہ قرآن حدیث دا ترجمہ جڑا ہے نا یہ بزرگاں دی نظر تے جس سوز گداز وچ لکھا گیا ہوئے تے بندہ انہوں پڑھے گا اس سوز نال گداز نال تے اللہ پاک اون دے دل نو بھی ایک حظ نصیب فرما دے گا۔ تے جڑی ایت کریمہ دا حصہ میں خطبہ تلاوت کیتا ہے اون دے اللہ پاک نے بیان فرمایا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک، زندگی گزارن واسطے اللہ پاک نے سانو جڑا طریقہ کار دسیا ہے نا کہ زندگی اگر قیمتی بنانی ہے تو پھر میرے حبیب نو اپنا حاکم من لو، انہاں دی ہر ادا نو مندے جاؤ گے، تہاڈا ایمان بھی کامل ہو جاوے گا، تہاڈی زندگی بھی کامیاب ہو جاوے گی۔ فلا وربک، محبوب مینوں تہاڈے رب دی قسم ہے۔ اے ایت کریمہ دا ترجمہ ذرا سنو پہلے، کوئی سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی؟ سبحان اللہ، بھاویں آکھو نہ آکھو ساڈی کوئی ڈیمانڈ نہیں ہوندی۔ ویسے اج کل دے جڑے خطیب نے نا وہ سردی دا موسم دے چادراں چوں ہاتھ باہر کڈ کے اچے کر کے ہاتھ پھر سبحان اللہ آکھو، تے ساڈے مرشد گرامی نے اس طرح دی تربیت نہیں فرمائی، وہ آندے بس گل جڑا پیغام ہے نا وہ لوگاں نوں سنایا کرو، محبت دی پیار دی گل کیتی کرو۔ علامہ اقبال فرماتے ہیں اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد۔ ترجمہ پنجابی کیتا ہے خواجہ غلام فرید کوٹ مٹھن والے سے، آپ فرماتے ہیں غلام فریدا ساکو نہیں کوئی حاجت، اسا ہاں دیدار دے بکھڑے، غلام فریدا ساکو نہیں کوئی حاجت، اسا ہاں دیدار دے، نہ کسے دی داد دی لوڑ ہے نہ کسے دی امداد دی لوڑ ہے۔ اللہ پاک اپنا فضل نصیب فرماوے سانو سارے نوں، تے جڑی الجھن دے وچ اج اسی زندگی گزاردے پے ہیں اے ساریاں الجھناں تے پریشانیاں اللہ دور کر کے سانو بھی کوئی ذوق شوق دی زندگی نصیب فرما دے۔ فرمایا فلا وربک، محبوب مینوں تہاڈے رب دی قسم ہے، لا یؤمنون، کوئی بندہ بھی اس وقت تک مومن نہیں ہو سکتا، اس وقت تک ایمان والا کوئی بھی نہیں ہو سکتا، حتی یحکموک، جدوں تک کہ تانوں حاکم نہ بنا لون، تانوں حاکم نہ مان لون، تانوں اپنے زندگی دا سب تو بڑا سربراہ حاکم تسلیم نہ کر لون، ادو تک وہ مومن نہیں ہو سکتے۔ حضور نو حاکم مننا ہر ایک واسطے ضروری ہے۔ مثلا جڑا حضور نے فیصلہ کر دیتا ایک پاسے بندے دی عقل آکے بھی نہیں ہے کام کرنا چاہیے، دوجے پاسے حضور دا فرمان ہوئے تو گل کیندی مننی ہے؟ حضور دی مننی۔ سمجھ آ رہی گل کہ نہیں؟ ایک پاسے بندے دی اپنی سوچ میں آج کل لبرل لوگ بہ جاندے نہیں جی میری رائے یہ ہے تو میرا خیال یہ ہے کہ وہ پرانے دور تھا جب پردے وغیرہ کا حکم تھا،
اب بندے کو بے پردگی تو عورتوں کو بے پردگی ہونی چاہیے تے ایویں دے لبرل بہ کے وہ تبصرے کرتے پہ ہوندے نے نہیں ایمان لان دا مطلب یہ ہوندا ہے کہ کلمہ پڑھ لیا ہے تے بس جڑا حضور نے فرما دیتا وہی ساڈا ایمان ہے جی اگر بندہ کلمہ بھی پڑھی جاوے تے نال آکھی بھی جاوے بھی نہیں میری مرضی چلنی ہے تے میری اپنی رائے ہے تے میں اپنی مرضی دا مالک ہاں تے پھر ایویں مرضی دے مالک نہیں ایمان دا مطلب ہے کہ اپنی مرضی اللہ رسول دی مرضی تے قربان ہو جاوے جویں رب راضی ہوے رب دا رسول راضی ہوے اوویں بندہ زندگی گزاردا جاوے گا اللہ پاک ساری زندگی نو عبادت دا درجہ عطا فرما دے گا جے اگر حضور نو حاکم نہ مننے گا تے وہ بندہ مومن نہیں ہو سکتا حاکم مولانا روم فرما دے نے مرشد رومی فرما دے نے